واشرنی مع النبی محمد وآلہ الأطہار الأخیار وصحابہ النجباء الابرار اللہم صلی علی محمد وآلہ سلم تسلیما الہی محمد و اہل بیت محمد دی عزت و عظمت دا واسطہ حاضرین مجلس دی دربار مقدس دی حاضری قبول فرما بانیان مجلس سادات عظام بالخصوص جناب سید کمیل حیدر شاہ صاحب دی محنت و کاوش لنگر و نیاز تواڈے آنسو نعرے درود پاک دا ثواب جناب سید حیدر رضوی صاحب اور انہوں نے نال جتنے جی ریاست جعفری صاحب شہید عدنان جعفری صاحب اور دیگر تھوڑے میرے جتنے مرحومین دنیا چھوڑ کے چلے گئے مالک انہوں نے نام اعمال درج فرما مجلس وسائر جتنے مومن مومنات دعاواں حسرتاں حاجتاں لے کے آئین مالک شرعی حاجتاں پوریاں فرما بے رزق مومنین نو وسیع رزق عطا فرما بیمار مومنین و مومنات نو صحت و زندگی عطا فرما جنہاں نو اولاد عطا کیتی مالک انہاں دیاں زندگیاں دراز فرما جڑے محروم ہیں مالک انہاں نو جیون والے بچڑے عطا فرما امام زمن سرکار حجت دوراں بقیت اللہ حجت اللہ منتقم میں خون حسین دے ظہور اجتاجیر فرما ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات پڑھ اللہم صلی علی محمد و آل محمد مجمع تھوڑا نہیں کافی آباد تشریف فرماؤ تھوڑی صلوات دی آواز تھوڑی شان دے مطابق نہیں اونچی صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد مجلس ادا دی قبولیت واسطے لنگر و نیاز دی قبولیت واسطے سارے بندے جڑے شامل نہیں ہوئے وہ بھی شامل ہو جاؤ تو ایک صلوات باواز بلند پڑھو اللہم صلی علی محمد و آل محمد میں بار بار تو درود دی تکلیف اس واسطے دے رہے ہیں جی ڈھیر سارے مجمع دی اجا مجلس والے پاسے توجہ نہیں ایک کو صلوات پڑھو تیو جی پڑھو جو دل تسلیم کرے جو سارے راضی ہو کے اجازت دے رہے اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت جناب سیدہ دے دشمن تے لعنت جڑا نہیں کردہ ہوں خبیث تے بھی لعنت بر محمد و آل محمد بلند تر صلوات اللہم صلی علی محمد و آل محمد علی بغیر کسی پر کرم نہیں ہوتا زندہ سلامت رہو مالک تھوڑے جوانوں دیا جوانیاں سلامت رکھیں ایک قطع زیادہ تو زیادہ فضائل دیئیو کچھ ڈیوٹی کیونکہ میرا خاصہ ہے میری محبت ہے میرا عشق ہے مظلوم کربلا دا مسائل پڑھنا ویسے میں فضائل دیا مجلسہ میں پڑھنا 28 تو 30 سال مظلوم دی مدہ خانی چو گئے تھوڑیاں زیارتاں دا شرف پہلی دفعہ ذاکری بھی یا 5 منٹاں منائی نہیں جا سکتی سیمپل ذاکری دا دیتا جا سکتا ہے او دے کے چلا جاساں زندگی دے وچ مقدرہ نال پھر کدی حاضری ہوئی تو فضائل دی مجلس بھی پوری تے مسائل دی بھی پوری علی بغیر کسی پر کرم نہیں ہوتا اور کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا توجہ ہے نا اب آپ دی سارے ہیں تو سب بولنا ہے تو مجلس دا ماحول بننا ہے علی بغیر کسی پر کرم نہیں ہوتا اور کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا ویکساں کیڑا بندہ ذہنی طور تے مجلس وچ حاضر بیٹھے تے کیڑا اپنے خیالاں وچ بیٹھا ہے ہو سکتے میرے حصے دا فضائل تھائی مک جاوے علی بغیر کسی پر کرم نہیں ہوتا اور کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا بندے خدا تیری نماز خدا جانے کیسے ہوتی ہے علی بغیر تو کعبہ حرم نہیں ہوتا حیدری بسم اللہ بسم اللہ سادات و مومنین دی دعا ہو گئی جی لکھ دفعہ پڑھ دے بھی آجے وقت ہوئے تو چلو آکھو اگر تواڈی اجازت ہوئے شاہ صاحب دی بھی اجازت ہوئے تو اس تو اور حکت بہتر تواڈی اجازت نال میں تے تھی مکا دینا ہی
وگرنہ مولا دی قسم میں ممبر حسین تے کھلوتا میں گھنٹہ گھنٹہ فضائل کرنا اپنی مجلساں محرم دیاں مجلساں ہوئیں 2-2 گھنٹے پڑھنا، لیکن بالکل مختصر پڑھنا ہے۔ بہت سونے مظلوم کربلا دے مدح خان میرے پیچھے بیٹھے، بہت سونے سونے آسن تے پرسن، سمجھ کے حکم شریعت نماز پڑھتا ہوں۔ سارے نمازی چہرے میرے سامنے بیٹھے ہو، مالک ہر علی ولی اللہ پڑھن والے نو نمازی بنا لے، تھوڑی جوانیاں سلامت ہوئے۔ سمجھ کے حکم شریعت نماز پڑھتا ہوں، حسین کی ہی بدولت نماز پڑھتا ہوں۔ سمجھ کے حکم شریعت، جوانوں تو غور کرنا ہے، سمجھ کے حکم شریعت نماز پڑھتا ہوں، حسین کی ہی بدولت نماز پڑھتا ہوں۔ ہر بندے نو دعوت فکر دے رہا، حسین کی ہی بدولت نماز پڑھتا ہوں۔ نکالا جس نے عبادت سے اپنی حیدر کو، میں اس پہ بھیج کے لعنت نماز پڑھتا ہوں۔ یا علی تیری جوانی سلامت، یا علی ہو گئی میری ڈیوٹی۔ بسم اللہ، جتنا وقت ہے اتنا پڑھنا ہے۔ پہلے گزارش کیتی ہے اس وقت ذاکری دا سیمپل دیتا جا سکتا ہے، بس ختم فضائل دی ڈیوٹی۔ ماں حسین دی تھوڑی نوکری قبول فرماوے، میں مسافر دی دعا ہے دور نزدیک تو جتنی حسرتاں لے آئے مالک تھوڑیاں پوریاں فرماوے۔ لفظاں دی ذاکری دا دیاں ہے کہ یڈو بیان کرنے میرے حصے دی مکان ہو جاسی، غریب تے سید زادے مسافر دی پردیس اچھڑاڑی لے پئی۔ مجلس میں شروع کر دیتی ہے، سین تھوڑی ہائے قبول فرماوے۔ غریب تے مسافر سید زادے دی پردیس اچھڑاڑی لے پئی۔ ارمان اس گل دے اس علاقے دے شریفہ ہو، اس غریب دی لاندی داڑی اس دیاں بہنہ نہیں ڈیٹھی۔ بڑے قدردان ہو تسا جڑے بہنہ دے برابر، جوانی سلامت ہوئی میں نوکراں۔ غریب تے مسافر سید زادے دی تعارف کروائی ونجا، میرے سامنے بڑے ذاکر گر لوگ تشریف فرمائیں، میرے پیچھے ہی مظلوم دے مدح خان بیٹھے۔ ممبر دی قسم تسا ہی جان دے ہو، میں بھی جاندا، نام دا ذاکر ہوئے نہ نام دا جڑا میں مضمون شروع پہ کردا، اس نو کم از کم 2 گھنٹے مصائب پڑھ سکتا ہے۔ تسی اپنی گھڑیاں دیکھو، زیادہ تو زیادہ 12 یا 14 منٹ میں مجلس پڑھسا، میرے حصے دی مکان ہو جاسی۔ کون ہے؟ بغداد دے قیدی سیدزادے دا پترے، نام قاسم ہے۔ ہلے شہر ابو بصیر نامی مومن دے گھارے زندگی دے دن پورے پہ کردہ ہے۔ اجازت دیو تپیر صابر حسین شاہ بہلال آل اللہ مقامہ، انہاں دی ایک گل ایک جملہ یاد پیان دے توڑے حوالے کرا متکیں دی ہنج آپ ہوئے، انہاں دے درجات بلند ہوئے۔ جنہوں فرمائن دے ہوندے آئین پینگے آلے دی داڑی لے پئی تے پیو در رکو اجا نمکا۔ ہائے کیسے عظیم لوگ ہیں، جے کو پینگے سما کے ٹرے آئی ان دی داڑی لے پئی، بابے در رکو اجا جاری۔ ہلے شہر ابو بصیر نامی مومن دے گھارے زندگی دے دن، ابو بصیر دے گھارے بیٹی ہے جندہ نام ہے فاطمہ۔ آسمہ سن بلوغ تے پہنچی، ابو بصیر اپنی زوجہ دا ہاتھ نپ کے وکھرے حجرے چ گھن آیا، مون ڈالا کیا دے محمد دی شریعت دا حکم گھارے بیٹی جوان ہوئے تباب پیران چو نالین لہاوے۔ آسمہ جوانے اجازت دیویں تمہیں دا کہیں مناسب مقام تے رشتہ تے کر چھوڑا۔ زوجہ دیس تو باپے تیرا حق کے تو مالک ولی، جیویں دل آکھی ایویں کر۔ جنہ بندے دی مجلس والے پاسے توجہ میں تیری ہائے دا زامنہ تیری ہائے ضرور نکل سی۔ ایک گالی پہیاں ہوندیاں ہیں بھائی جان، مرد تے عورت دے درمیان حجرے دے اندر یا حجرے دے دروازے تو قاسم دا گزر ہویا۔ ابو بصیر دی نگاہ پئی، زوجہ دے مونڈے تے ہاتھ رکھیا دے جے اجازت دے میں تا ڈاڑی تے اس دی بھی لے پئیے۔ کڑی ہائے سین قبول فرماوے، کوئی پتر ہی تمہاری پوری زندگی دراز فرماوے۔ بسم اللہ کرام، بسم اللہ کرنے تیاری کریں دے ہوئے ہے، اجازت دے میں تا ڈاڑی تے ہی دی بھی لے پئی۔ زوجہ دیس میں کوئی انکار نہیں، شریف بہویں ساڑھے گھاری زندگی دے دن سونے پورے کیتے سے، لیکن ایک بات مجبور کر دیئے۔ ابو بصیرہ دے کیڑی
رو کیا دیے جدنی ذات پوچھ دیا تو نہیں دسیں دا، وطن پوچھ دیا تو نہیں دسیں دا، حسب نسب پوچھ دیا تو نہیں دسیں دا، مطلب برادری شریک خاندان دے لوگ تے کتانا مار کے آکھن بیٹی دا عقد اندے نال کیتے جن دی ذات دا پتہ ہی کوئی نہیں۔ زوجہ دی گل مکی، ابو بصیر نے زوجہ دے منہ تے ہاتھ دیتے تے رو کے دے خبردار اج دے بعد یہ گل نہ کرے، میں جاندا اس ذات نو کوئی ودے جدا یہ کنڈ کر کے میرے سامنے گزر دے، میں نے مدینے والا موسیٰ کاظم نظر آندا ہے۔ آفرین بھائی تیاری کرے سو تو مکان ہو سی نا، میں نے مدینے والا موسیٰ کاظم لگ دے ختم۔ بیٹی تو اجازت لئی شریعت دے مطابق زوجہ نال مشورہ کیتا، قاسم نال صلاح کر کے قاسم دی شادی دی تاریخ طے کر چھوڑی۔ ذاکر جان دن میں کتنا شارٹ کر گیا۔ شادی دا دن آیا، جملہ بڑا نفیس جے ہے جے تیرے مزاجیں تک پہنچیا تے جہاں دے پہنچیا وہ ضرور ہائے کرے سی۔ شادی دا دن آیا، قبلہ غلام ادھر کلو مرحوم لئی آلے بسم اللہ دے ختم دا ثواب ہوئے، او فرمیندے ہوندے آئیں آسمان دیا چند سہیلیاں قاسم دیا بہنہ بن کے، میں سمجھا نہیں سکیا تو ان اے او شہزادہ ہی دیا وطن تے انہی بھیڑی آئیں قاسم دیا بہنہ بن کے پردیس اچ قاسم دے حجرے چاہیاں جو دیا بہنہ ہن کوئی نہیں، این شہزادے کو بنرے کو پھلنا دے ہار پاؤں۔ کلو صاحب دے لفظ میرے نہیں، وہ پہ فرمینے آئیں یہ آمن تا دیکھن تا مسند تے نہیں، زمین تے بیٹھے زمین تے لکھ کے مار کے رون دے، انہاں دے ہتھا چو پھلنا دے ہار جھن پہ ابالے قدم چاہ کے آسمان دے حجرے چاہیاں وہ کیا دین اللہ جانے کیوں جے مغموم نال تیری شادی کوئی ہون دیئے، لوگ تا شادی دے دی بھائی جان خوش ہون دیں، اللہ جانے روندہ کیوں ہیں، تلیاں زمین تے وانج لگیاں انہاں دی منت کر کیا دیئے جی میں پہلے گئیاں ہو ایک بار پھر جاؤ، منت لاؤ کو ہونا لی دائی پیا دیئے میں جان دیاں تو کیوں بیٹھا رونا ہے، بیراوان دی حسرتوں دیئے میری بہنہ ہوئے نا، میرے سیرے شامل ہوئے نا، گھبرا نہیں تے رو نہیں، اگر آنکھیں تو میں بابے نوا کے شادی دی تاریخ ودا دینی آجے وطن تے کئی ران دیا ہونی، بہنہ بلاچا بندہ کون ہے جاندی ہائے نہ نکلے آبے ہی رومن، بہنہ بلاچا میں شادی دی تاریخ ودھینیاں تلیاں زمین تے شہزادے دیاں لگیاں اور میں اسی دے علاقے دا مجمع رو کیا دے اس سے واسطے بیٹھا رونا، اے ہے پردیس وطن ہویا میری شادی ہویا، ساڑھے پردادار تا اتنے تائیں گھر تو باہر نہیں آدھے جتنے تائیں اللہ دے دین تے اوکھی نہ بڑھ منجے۔ آفرین موسم دا سرنلہ میں نیاز حسین شادی ہو گئی، دعا منگنا مالک بیٹی عطا کر، مدت مخصوص دے بعد مالک دو جہاں نے بیٹی عطا کی تھی، کومندی ملکہ بین دی محبت دے سبب تو اندہ نام فاطمہ رکھیا، پاک تے طاہر ماحول پرورش کی تھی۔ میں تھوڑا مزاج ویکھی کھلوتا تو سب پریشان بیٹھے موسم دی وجہ تو، لیکن میں جلدی اپنے مقصد تے آونا چاہنا، پاک تے طاہر ماحول پرورش کی تھی، 3.5 یا 4 سال دی بھائی جانے شہزادی ہوئی، قاسم پانی علی سبیل تے پانی پلاوینا، ہر روز مغربین دی نماز مسجد پڑھ کے اپنے گھر چاوینا، دکل باب کرنا تمہید دا آخری لفظ تے میں 2 وین کرنے، دکل باب کرنا دھی دروازہ کھولیا اپنے معصوم ہتھا نال، میں تو دیکھ رہے ہیں حسین دے ناتے این انداز نال دھی کو چچاوینا، سر تے بوسے دیوینا تے رو رو کیا کھنا بیٹا ہر کوئی بازار ونجے تو بازار نہ گئی کر، اسی بازاراں دے اجڑے ہوئے لوگاں سن بازار کھا گئے ختم ہو گئی میرے حصے دی مجلس ہو اس علاقے والے آؤ۔ 29 رجب دا دن پانی علی سبیل تے ظاہر مل گئی، دیواراں دے سہارے لیندا، وقت تو پہلے گھر دے دروازے تے آیا، دکل باب کیتا 4 سال دی دھی دی حق لائی دروازے تے کون ہے، قاسم دی اکھا وسیاں، آوازاں دے لال در کھول بابے کو زہار مل گئی، کوشش کرے 2 بین ہو جاویں، آوازاں دے لالے دا میں مانا نہ میں کھر سکدا نہ میں بے سکدا، میرے جگر چ بھا پئی بل دیئے،
4 سال دی دھی دروازہ کھولا اس علاقے آلے آؤ تاک تے بتائی جگر تے آتھائن موہ چو خون جاریا زمین تے نیائے جویں نمازی سجدہ شکر چاہ جھڑ دے دھی سر چاہ کے جھولی پائے رو کے جادیے کون مرین دے رہنی وے میرا غریب بابا آواز آدھے تو تکینوں کچھ نہ یاد آوے اللہ راسی بابا آواز آدھے میں کنڈ سے آوے تیرے بعد کن ونجرے تھک گئے ہو تو صاحب آواز آدھے لال میں کو زہر مل گئی میں کھل نہیں سکتا میں کو مسند لا دے پردادار دوڑیے جو بابے دا بستر جوڑا کوئی تو بیٹھے ہو سو چھوٹی اولاد آلے مجلس مکسی گھر ویسو 4 سال دی دھیوی یا پترویوں کو اکھلال بستر بنا میں کو غازی دے علمان دی قسم 4 سال دا بچہ بستر نہیں بنا سکتا ایک پاسوں مسند جڑیں دیئے بے پاسوں بے ترتیب ہوئے دیئے رو رو کے ودیا دیئے ایو ارمانے آج میریاں پھوپیاں ہوئے نا آواز آندھے تیرے پھرا ہوئے نا میں کلی نہ روح بسم اللہ سہل آجیوں نے میں کلی ودی رونیا اوکھے یا سوکھے مسند تے گھنائی وقت ہوندہ تشریحوں دی اوکھے یا سوکھے مسند تے گھنائی قاسم مسند تے آئے ہائیں لال ماں کن گئی بابا نان کے ویڑے سیدہ دیوان ماں کو آنکھ میرا بابا سڑے دئی شریف و پردادار دوڑیے آکے دیکھے ابو بصیر دی حویلی اچ منظر کیڑائے سفیدہ بچھا ہوئے سیاہ پوش مستورن جڑیاں آسمان کو گلہ کے وین پڑیاں کرے دیئے دی ماں دے مونڈے تیات رکھے اماں میرا غریب بابا سڑے دئی آواز آندے لال بابے کو آنکھ ناراض نہ تھی سی ایک لادہ انتظار کر میرے مہمان آئے نے ٹوروے سن میں دیر نہ لیسا پردادار ولیے قاسم دی پئیے نگاہ آواز آندے لال ماں نوائی حسین دے ناتے میرا رب سمجھے لال ماں نوائی انہیں پیوں دے سینے تے جھڑ پئیے آواز آندے من دسا کیو جائے وین کرنین ساڑھے خون دیو ویا ضرور لگی آویا میں آنکھیں نہیں آئی ماتم آواز آندے میں آنکھیں نہیں آئی سیدہ دے میرے نیرے آ میں تے کلساواں کیویں بولا منائی دی دے سر دے وال کھولین بانی مجلس سیدے معافی دے میں جتنے سید بیٹھو معافی پہ مگنا دی دے سارے کھاک لمائیے سیدہ دے دو میں آج سر تے رکھ لے یہ مقصد کے آئی میرے سیدھے لاکے آلے ہو اے یتیمہ دا ہولی آئی جدہ کہیں یتیمی نہیں اطلاع دے بنی ہوئے سرچ کھاک پاکے وال کھول کے ہاتھ سر تے رکھ دے آئے یتیمالی حالت بنا کے آئیے جدہ آسمان دی پئیے نگاہ آسمانوں سر دی چادر بھول گئی ابالے قدم چاہ کے آئیے قاسم دے پیران دیا تلیاں آ چمی ہیں آواز آندے رانجناؤں میں میری وڈی مجبوری آئی بندہ ہو بے شیعہ تے انہیں ہائے نہ نکلے ہو نہیں سکدا آواز آندے میں تو بد کیڑی مجبوری میں تیرا شرعی حاکم آئیم رو کیا دی اللہ جانے تو بھی جان دا اسے ساڑا 7واں امام بغداد دا کہہ دیا مدینے دا سیدہ جاندہ نام موسیٰ کاظمہ آج تریا دیوڑییں ان کو زار مل گئی ہے مکانی آندے پہن میں مکانا جھلیں دی پہیائیں دل آکی تماتم کر چھوڑے موسیٰ کاظم دی ماں سنیے سمسنتے اٹھائے بغداد دو منہ کی تس رو کیا دے ہائیو میں غریب دا بابا آفرین مرحبا ہائیو میں اللہ راسی دا بابا ہائیو میں پردیسی دا بابا آخری حکمت میں کو دیکھو آسمان دے کرنا تے بابا بابا دے لفظ آئین دوڑیے ابو بصیر دا مونڈا حلائس بابا منت لا میرے رشتہ داران آکھ میرے گھر خالی کر چھوڑے میں صدقے ہوا ابو بصیر آدھے میں کے پہ سننا کوئی مامے دا پتر ہی کوئی چاچے دا پتر ہی رو کیا دیئے بابا میں نے آج پتہ لگا ہے میں اور کہیں دی کو جلا لگ دی آواز آندھے ہون سونا یا میں بغداد دے قیدی دی نوہا
ابو بصیر آدھے میں کے پیا سندا حسین دے ناتے رو من دیوی آواز آدھے میں کے پیا سندا رو کے آدھے جائیں ٹائم دی موسیٰ کاظم دی موت دسیم میرا سردار بابا بابا کر کے رون دے دوڑے ابو بصیر آپ کے قاسم دا سر جھولی پائس آواز آدھے سنے آئے تے کوئی زہر مل گئی سیدہ دے ہاں چاچا میں لازے دا مہمانا آواز آدھے کوئی حسرت ہوئی کوئی وسیعت ہوگی میں تیرا نوکرا مشکل نہ لکھا کھولیس تے رو کے یاد ہے آئے مومن مرد او عباد روے ہوئی راضی ذات خدا دی او ذرا جھکا تھی تے کو میں سمجھائی وہاں اتے آکھاں گال سلا دی کیلی گال رو رو کے یاد ہے میری دی مظلومہ مغمومہ دی کرے امتی نال نہ شادی او میں پترا موسیٰ انہیں نہیں جی میں حق ہے جی میں توڑی تیاری بن گئی ہے ہکو وین ادھا بند ختم مجلس سامک گئے وسیع تجاری آئین ابو بصیر دی جھولی اجدہ مبالے ہو گئے آسمان دے کیا دیئے بابا بازار وان کافور و کفن گھننا میں اندھی لاشتے وین کر دیا ابو بصیر بازار آئے کافور و کفن گھدائے واپس آوے تا گھر دا دروازہ بند آئی دکل باب کی تس اندروں آواز آئی دروازے تے کاؤ نہیں رو کیا دے بیٹا در کھول میں تیرا بابا ابو بصیرہ دل آکھی تماتم کر چھوڑے رو کیا دیے بابا تے اندر نہیں آونا اندر پردے انشاءاللہ میں سمجھا لئی رو کیا دے دیاں تے پیوان دے پردے نہیں ہوں دے کیتھو پردے آواز آن دے گل تیری تے میری نہیں میت دے وارث آ گئے رو کیا دے کون وارث ان ترائے بیبیاں کوئی نشانی منہ تے ماتم کر کے آدھئے ایک ٹردیاں رکھ دیئے ہاتھ پاسے تے معلوم تھی دائے زہر آئے تے بھئی شام دی قیدر اللہ لعنت اللہ